دی وجہ تو آج رب نے اینا شان دیتا ہے اور نالے جنت دیاں سیرہ کردہ پھردہ ہے تے نالے جنت چے رب دے قرآن نو پڑھدہ پھردہ ہے اور نارے قرآن دیاں تلاوت کری پھردہ ہے اور جوانا اور عزت جانا ہے تے قدر کریا کر اور نہیں تے اونا نو پوچھیا کر آئے میں بڑے بڑے جواناں اور خوشیاں دے موقع تے ٹائیاں مار دیاں رو دیاں میں کھیا ہے اور میں بڑے بڑے جواناں تے پہلواناں خوشیاں دے موقع تے بچیاں وانگ امی نو یاد کر کر کے آنسو باندیاں ویکھے احسان صاحب ادھر جناب والا میں بڑے بڑے جواناں تے پہلواناں اور جدوں گلشن تے پار آؤں دیاں نے اور جانے والا ماما کتے پلائیاں جاندیاں نے اور والا ماں باپ کتے پلائے جاندے اے نہیں بول دے بندہ قدم قدم تے یاد کر دے قدم قدم تے مس کر دے ماں باپ نو ہر خوشی دے موقع تے بابا یاد ہوندے ہر خوشی دے موقع تے او جڑی دعاواں دیا کر دی سی او ماں یاد آیا کر دیئے اللہ اللہ تیان کرنا ذرا غور کر دے جانا بڑی محبت نال گل سنے نے اور مینوں کتے کو اور جوان یاد آیا حضرت عبداللہ ابن عمر دا دورے تے بیت اللہ تے جوان بیت اللہ تے دوالے طواف پہ کر دے شیخ صاحب طواف کر دیا اے جناب والا فارغ ہویا نا اور پتہ جو ہے جوانوں اگر کدی مانو کو کپڑا جتی لے دینے دے سمجھنے میں حق ادا کر چھڑے ہے جس ماں نے